مذہب شیعہ خیر البریت جوانوں اعتراض لایا ویندے کہ شیعہ صحابہ کو نہیں مندے. میں دسنا چاہنا صحابی کیکوا دن صحابہ دے لفظ دمائنی کیا ہے. مہربانی بھئی میں تھوڑے تھوڑے میرے نال بول پو رلائے بھئی اگلے پچھلے حیدری مہربانی مہربانی. بسم اللہ کرا زندگی دراز ہوئے بابا جی بزرگوں زندگی دراز ہوئے. حسین بادشاہ دی مات انہوں قصہ دا سلامت رکھے. بابا جی دعا کرے سو صحابی کیکوا دن صحابی لفظ مشتق کے صحبت نال ادھر جمان بیٹھن بھائی جان ہاتھ چامنا ہاتھ کھول کے بینا. بسم اللہ کرا زندگی دراز ہوئے. بابا جی صحابی لفظ مشتق کے صحبت نال صحابی دی ڈیفینیشن تعریف تھوڑے بابا جی پیش نظر ہے میری ہر چہرے تے میری نگاہ ہے. صحابی لفظ ہے بابا جی صحبت نال مشتق. صحبت دا اثر زندگی دی ہر پہلو تے ہوندے. مہربانی بھئی زندگی دراز ہوئے. صحبت دا اثر زندگی دے ہر پہلو تے ہوندے. میں دسنا چاہنا صحبت کا ایک وعدن چند غلاب دے پھول گنو غلاب کو چادر چ پھر سپتین شاہ جی بند کرو 5 یا 7 منٹ دے بعد جرا بندہ میرے پاس سے دیکھ سی بولے سی فی صحیح دعا بھی دے سی. بند کرو غلاب دے پھولاں کو چادر چ 5 منٹ دے بعد پھول جدا کرو چادر چو پھلاں دی خوشبو آسی. اس دا نام ہے صحبت. جے ہاتھ نہیں چاہیا بھئی مہربانی. اس دا نام ہے صحبت. ایک اور مثال دے کے بابا جی میں سمجھاونا چاہنا. بابا جی میرے نوجوان نے نال خطاب ہے. آگ جلاؤ لوہے کو آگ وچ رکھو. لوہا گرم تھی ویسی آگ اتنی خطرناک نہیں جتنا لوہا خطرناک ہے. بابا جی لوہا گرم نہیں آگ دی صحبت جگی ہے. مہربانی یہ بزرگ بلندے بیٹھن جوان ہاتھ چاہ بچا یار رلے بھئی ہاتھ چاہ کے حیدری. مہربانی بھئی مہربانی زندگی دراز ہو. بسم اللہ. اپنے آپ کو چوک بازار تے بولن دا عادی نہ بڑا. اپنے آپ کو مجلس حسین چ بولن دا عادی بڑا. اے بزرگ میرے نال سارے بولندے بیٹھن جوان خاموشن. میں تھوڑے واسطے مجلس پڑھ دکھنا. بابا جی اس دا نام ہے صحبت. اور ساکو سارے بزرگاں دے بابا جی چنگا دی صحبت اختیار کیتی کرو. اے بزرگ جرے میرے نال بول پائیں جرے ساکو آدھے راندن. مہربانی بھئی چنگا دی صحبت اختیار کیتی کرو. زندگی دے ہر شعبے تے صحبت دا اثر ہے. صرف انسانی زندگی تے نہیں اللہ نے کائنات جتنی چیزیں خلق کی تھیں چاہے چرند ہیں چاہے پرند ہیں چاہے نباتات ہیں چاہے جمادات ہیں ہر چیز تے صحبت دا اثر ہے. سارے پاس مثال ہے نہیں خربوزہ کو دیکھ کے خربوزہ رنگ پکڑیں دے. مہربان رلائے بھئی یہ صحبت ہے نا. میں کہا چلو جٹا کی مجلس پڑھ دے ماں. مہربانی بھئی اس دا نام ہے صحبت. بھائی جان صحابی لفظ مشتق کے صحبت نال. بابا جی صحابی اوکو آدھن جنہ محمد مصطفیٰ دی محفل چ باہوے. محمد مصطفیٰ دی محفل چ باہوے سرکار دے چہرے دی زیارت کرے وہ سرکار دی محفل چو جدا تھی وے او دے علم چو او دے حلم چو او دے کردار چو محمد مصطفیٰ دی خوشبو آوے او کو صحابی یاد ہیں. غلائے بھئی مہربانی جی مہربانی جی مہربانی جی زندگی درا دو. مہربانی بابا جی مہربانی جی بسم اللہ کرے زندگی درا دو. مہربانی جی موضوع پسند آئے. مہربانی جی آقا دی محفل چ باہوے جدا ہوئے او دے علم چوں او دے حلم چوں
او دی ریاضت چوں ملنگ او دی عبادت چوں آقا دو جہان دی خوشبو آوے او کو صحابی آدن شیعہ قوم دا ہر اس صحابی دی نلین تے سجدہ جندے تے سیدہ راضی آئے حسین دی ماں دی عزت تے جائیں بابا جی ہاتھ چاہے مہربانی بھائی ہر صحابی رسول تے پیران دی خاک سڑی اکھیں دا سرما بابا جی مقصد درسگاہ ہے مقصد لڑاونا نہیں مقصد ایک پلیٹ فارم تے سنی شیعہ کو جمع کرنے بھائی جان مجلس لائف چل دی پئی میں ایک پیغام دیونا چاہنا جتنے اہل سنت بھرائیں ہاتھ جوڑ کے ساڑھے بارے ایمیں رائے قائم نہ کیتی کر لوگاں دے آنکھیں تلک کے شیعہ مذہب تے اعتراض نہ لایا کر ڈا محرم اے ڈہدیں عزاداری حسین جلوسچ شرکت کر کے آن کے ڈٹھا کر جو ایسا بطول دے پتر کو روندے کیوں ہیں اگر مجلس حسین چنائے آ سکتا تو کم از کم آگ کے باروں سبیل تو ایک گلاس پانی دیتا پیوان حسین بادشاہ صرف بابا جی شیعہ نے علی دا نہیں آقا کو بندے پوچھے مولا حسین اور علی کیا فرق ہے حسین اور علی کیا فرق ہے سرکار فرمائے علی کو حلالی منیں دے حسین کو انسان منیں دے بابا جی زندگی دراز ہوئے سرکار دا فرمانے اپنے موضوع دے پاسے ہوں میرے صحابہ 17 دی ماننے دن جرہ میرے صحابہ دی پیروی کرے سی او دی جنت دا میں محمد زامنہ او دی جنت دا میں زامنہ شیعان علی جرے صحابی دی پیروی کر دن آقا خود فرمائے سلیمان منہ اہل البیت مہربانی بھائی رلائے بھائی دعا کرے سو سلیمان منہ اہل البیت سلیمان میری اہل بیت چوہیں اے سرکار کو لقب محمد مصطفیٰ عطا کرن کیتے دسنا چاہنا مسجد نبوی سلیمان پہلا قدم رکھے صحابہ رسول اٹھی کے استقبال کیتے سلیمان سامنے ہیں فضل علی بیان کرنے شروع کیتے ہیں محمد مصطفیٰ دنال ایک عربی مسجد نبوی داخل تھے ایدی نگاہ پئی سلیمان تے سلیمان دی عزت مرتبہ دیکھ کے جل گئے بھائی جان توجہ میں بڑا ہی نفیس موضوع تھوڑے پیش نظر کرنے لگی سجے کھپے بھائی جان نہیں دیکھنا بھائی جان توجہ انتہائی نفیس جملو عربی داخل ہوئے سلیمان کو ڈٹھیس جل گئے سامنے صحابہ دے سلیمان ہے اجمیہ کو عربی تے فضیلت ہے عربی اجمی تو چنگن سلیمان دا کوئی خاندان کوئی نہیں ایک کو پتہ کوئی نہیں جیرہ بے وارث ہوئے او دے اہل بیت وارث وادار ہوندن سلیمان دا کوئی خاندان کوئی نہیں بے وارث ہے یہ گل کی تھی آکے محمد مصطفیٰ مسجد نبوی دے ممبر تھے سرکار فرمائے کہ عربی کو اجمی تے فضیلت نہیں کہ گورے کو کالے تے فضیلت نہیں
سرکار فرمائے فضیلت دا میار تقوی تو سرکار فرمائے این دباد سلیمان تے کوئی انگشت نمائی نہ کرے سلیمان منہ اہل البیت سلیمان میری اہل بیت چوہیں مہربانی جی زندگی دراز ہوگا سلیمان میری اہل بیت چوہیں چھویں آقا کو لوں سیلان کے پوچھے آقا دی ذات صلوات پڑھ دو سرکار فرمائیں کوئی بندہ اگر سارے تے کھلے دل نہ صلوات پڑھے تو ادھر رزق وچ کدی کمی نہیں آ سکتی چھویں اور صادق بادشاہ کو سہل ہے آقا ایمان دے کتنے درجن بھائی جان مہربانی سے زندگی دراز ہو ایمان دے کتنے درجن سرکار فرمائے دہا تے مولا تے دامہ درجے تے کوئی فیض ہے صحیح ہے کوئی نہ سرکار فرمائے سلیمان یار ایسی ہیں مجلس تے بولے کرو نا مہربانی زندگی دراز ہو گئی سلیمان آقا تے نامے درجے تے سرکار فرمائے ابو ذر یار صحابہ رسول تے میں مجلس پڑھدا کھڑا مہربانی بھئی زندگی دراز ہو گئی یار مہربانی جی زندگی دراز ہو سرکار 8ویں درجے تے سرکار فرمائے مقداد چلو لفظہ تے بولے سو تو ٹھیک ہے کہ زور مہینہ لیندے تھوڑے تو انہیں صرف جملے پہنچے سو بابا جی مقداد سلیمان کو لے سلیمان دے گھر رہے آن کے بیٹھے مقداد ڈٹھے بغیر اگ تو سلیمان دے گھر ہانڈی جوش کھاندی پئیے جے کو جوش دی سمجھ نہیں آئی ہانڈی ابل دی پئیے مہربانی ملنگ زندگی دراز ہو گئے اے ہون سمجھ آئیے تھوا کون ابل دی پئیے ہانڈی ابالے بڑا پریشان تھے مقداد اگ کوئی نہیں ہانڈی جوش کھاندی پئیے سلیمان پتھر چین دیگڑی دے تلے لین پتھر اگ فشاں تھائیں یار اس تو سادہ لفظ میں کی میں بولا دیگچی دے پتھر لین اگ فشاں ہوئیں بھائی توجہ تھوڑا جی وقت گزرے ہانڈی زیادہ ابلن لگ گئی جوش زیادہ ہانڈی چاہے سلیمان مقداد دے پاس ریٹھے مقداد ہانڈی دا جوش ساکت کر مہربانی بھائی ہانڈی دا جوش جرے بندے دی بابا جی توجہ میرے پاس ہے او میں نال ضرور بولے سی آؤ بابا پیر سلطان شاہ جی مہربانی جی سرکار ڈٹھے سرکار فرمائے ہانڈی دا جوش ساکت کر مقداد اٹھے سجے ڈٹھے کھبے ڈٹھے پڑھے لکھے سبان میرے سامنے موجود ہیں بابا جی سجے ڈٹھے کھبے ڈٹھے جو کوئی مثل کو فقیر وغیرہ چمچہ وغیرہ چاما ہانڈی دا جوش ساکت کرا 100 سینٹی گریڈ تے بابا جی درجہ حرارت ہوئے تا ہانڈی جوش کھان دیئے سلیمان اٹھے سلیمان ادن مقداد تک مثل کف گیر وغیرہ کوئی چیز نہیں لبھنی سلیمان ہاتھ نال ہانڈی دا جوش ساکت کرنا شروع کی دے مہربانی جی زندگی درا مہربانی جی بسم اللہ کرے زندگی ہانڈی دا جوش ہاتھ نال ساکت کرنا شروع کیتے آؤ جی بسم اللہ درود پڑھ دو اہل بیت دے شام دے
ملک یوسف ہنجرا صاحب تشریف گھنیں مولا سلامت رکھے بخت اقبال اچ مالک اضافہ فرماوے زیرہ نوازی ندی شفقت آورد جی ہاں مولا ارشن دے بخت لاوے مولا بخت اقبال سلامت رکھیں بھائی جان ہانڈی دا جوش ہاتھ نال ساکت کرنا شروع کیتے مقداد پریشان تھے واپس آئے محمد مصطفیٰ دی محفل چاہے آقا میں گیا سلیمان دے گھر تے لکڑیاں کونن تے سلیمان پتھر چبالن تے وقت او مثل کفگیر وغیرہ کوئی چیز کوئی نہیں بھئی توجہ ہاتھ نال ہانڈی دا جوش ساکت کیتے تے میں بڑا پریشان ہاں تعجب تے حیران ہاں سرکار فرمائے سلیمان دے فضیل تے اعتراض نہ کیتا کر سلیمان اللہ دی توحید میری نبوت تے میرے بھیرات دی ولایت دا اقرار کیتے کائنات دی ہر چیز سلیمان دے تابع ہے مہربانی جوان زندگی دراز ہے کائنات دی ہر چیز سلیمان دے تابع ہے بھائی جان شیخ مفید علیہ رحمہ انہیں ایک روایت لکھی جناب ابو ذر دے بارے وہ لفظ تھوڑے سامنے پہنچا کے جھولیاں تک ایک نتیجہ نعمت بابا جی دعا کرے سمے کو انہیں لکھے ابو ذر سلیمان دے کولین سامنے آن بیٹھیں آن کے فضیل علی سننا شروع کیتے نے سلیمان کو لوں مہربانی ملک جی زندگی دراز ہوئے دعا کرے سو بابا سبتین شاہ جی اچانک سلیمان دنال پیالہ موجود ہے جندے شوربہ آئی یار ان شوربے دی سمجھ تو کو نہیں ہے گلہ شروع ہوئی ہیں مہربانی بابا جی زندگی دراز ہوئے دعا کرے سو اے پیالہ شوربے دا الٹ گئے موندھا تھی گئے سلیمان نے سدھا کیتے پیالے شوربہ موجود ہے مہربانی زندگی دراز پر مسکرامنا عبادت ہے بھائی ملک جی الٹے سدھا کیتے شوربہ موجود بڑا پریشان تھے ابو ذر ولا گلہ کر دے پیالہ وقت اموندہ تھیے ولا سلیمان سدھا کیتے شوربہ موجود جلدی دنال بہر اٹھے علی شہنشاہ دے کولے آقا سلیمان دی اے گلے سرکار فرمائے تے کو پتہ ہے سلیمان زمین تے اللہ دا دروازے سرکار فرمائے دے فضائل تے اعتراض نہ لائے کرو یہ گل کر کے علی بادشاہ ٹر دے ہوئے بابا سبتین شاہ جی اے مجمع کو میں ہون ہاتھ جوڑ کے تک وعدہ کھڑا جا میں کو دات نہیں ویچا جملہ تھوڑی جھولیاں تک پہنچاون لگا بابا جی علی بادشاہ ٹر دے ہوئے سلیمان دے کولن سلیمان منت لئی کر 8ویں تے 9ویں درجے دے صحابی ہن انہیں کو اپنے فضائل اتنے نڈے سے کر وہ برداشت نہیں کر سکتے مہربانی او جرے ہاتھ چویندے پن بھائی مقداد تے ابو ذر کو اتنے فضائل نڈے سے کر وہ تیرے فضائل برداشت نہیں کر سکتے جدہ 8ویں تے 9ویں درجے دے صحابی کو نہیں پتا جو علی دے نوکر سلیمان دے کتنے فضائل ہیں وہ دنیا دے ڈو ٹکے دے ملہ کو کیا پتا جو فضائل علی دی حد کیا ہے دعا کرنے بیٹھے مہربانی جی دعا کرنے بیٹھے مہربانی جی 8ویں شیخ مفید علیہ رحمہ دی روایت پڑھی کنا
8ویں تے 9ویں درجے تو صحابی کو نہیں پتا. علی دے نوکر بطول دے دروازے دے جھاڑو بردار دے فضائل کتنے ہیں؟ دنیا دے مولوی کو کیا پتا فضائل علی دی حد کیا ہے؟ بھائی جان اے فضیلت سلیمان کو ملی کتھوں ہیں؟ دروازے بطول تو حسین بادشاہ دی اماں دی فضیلت جائیں ہچیں روز آن کے دہڑی مبارک نال جھاڑو دے میں نا ایک بزرگاں دا جملہ یاد آگیا تھوڑیاں جھولیاں پہنچا مر لگا. مہربانی جی سامنے ایک بندہ کھڑے سلیمان دے سلیمان داڑھی نال جھاڑو دینے دروازے تے داڑھی یہ سلیمان ہی میں ہاتھ جوڑ کے دے داڑھی نہیں بطول دے دروازے دی بہاری ہے. مہربانی بھائی زندگی درا دو. علی دے فضائل دی کوئی حد تے کوئی بننا نہیں. علی دے فضائل دا کوئی کنارہ نہیں. بابا جی محمد علم دا شہر ہے علی اس دا دروازہ ہے. حافظ صاحب زندگی درا دو. بابا جی محمد علم دا شہر علی اس دا دروازہ حسین دکھاں دا شہر مسلم اس شہر دا دروازہ. بابا جی کربلا دی پہلی قربانی حسین دا وکیل مسلم بن عقیل. صرف حسین دا وکیل مسلم شہید نہیں 6 یا 8 پتر حسین تے قربان کیتے. جناب مسلم بن عقیل دے 7 بھیرا کربلا دے شہیدین. اور مسلم کو حسین نال اتنی محبت ہے جو کربلا مسلم دے ایک دھی شہید ہے. جندہ نام تاریخ والا آت کا لکھے حسین بادشاہ وطن چھوڑے کوفہ والا خط لکھنے شروع کیتن. حسین کوفہ آونیوں غریب دے میں کوفہ نہیں آ سکتا میں اکلہ نہ میرے نال علی دیاں دھی ہیں. انہاں نے بار بار خط لکھن نا حسین ابن علی کو تے لکھا نے جو تسا تبلیغ واسطے کوفہ نہ آئے ماشاءاللہ دیہاڑے اسا تھوڑے نانے کو گلہ دے سوں. حسین خط لکھے حسین ادن میں اپنا سفیر اپنا وکیل بنا کے کوفہ بھیجے نا اگر تسا اس نال اچھا سلوک کیتا تو میں کوفہ آوے ساں. حسین سڈے مسلم جی آقا قریب آ کھڑے ہاتھ جوڑے سے جی آقا سرکار فرمائے کوفے ونجنے آقا اکلا ونجنے سرکار فرمائے 2 پتر نال لے ون. آقا کیڑے پتر گھن ونجا حسین آدن جرے بہت پیارے نہیں 2 پتر کو نال لا کے حسین دا وکیل بابا جی کوفے آئے 60 دن قیام کیتا حسین دا وکیل کوفے 80,000 بندے بیعت کیتی ہے حسین دا وکیل دے ہاتھ تے گروہ در گروہ آمینا حسین دا وکیل دے ہاتھ تے بیعت کرنا. اس ٹائم کوفہ دا گورنر رہی نعمان ابن بشیر ان لوگوں کو منع کیتے جو حسین دے ہاتھ تے بیعت نہ کرو حسین دے وکیل دے ہاتھ تے. ان لوگوں اس دی گل نہ منی
اس خط لکھے یزید کو. یزید اپنا کو سفیر اپنا گورنر کوفہ بھیج. ابن زیاد کو خط لکھے سارے لعنت کر چھوڑو ابن زیاد دی. یہ خط لکھے بھائی جان جن تاریخ دے نال دلچسپی ہے. یہ خط لکھے ابن زیاد بصرہ دی گورنری چھوڑ کوفہ وان. یہ ظالم کوفہ آئے حسین دے وکیل دے بخت ڈھال گئے. لوگاں بیعت تروڑنا شروع کر دیتی. جڑی 8 تے 9 ذی الحجہ دی درمیانی شب ہے نا اتنا حسین دا وکیل غریب ہو گئے جو دروازے تے لوگاں دے ویندے لوگ دروازے بند چکر دیں. دروازے بند کر دیں چاہ تے نہیں سنا ابن زیاد کیسا جرا حسین دے وکیل کو پناہ دے سی اساو دا گھر جھلا دے سوں. بابا جی ایک گھر دے باہروان بیٹھے توا نامی عورت ہے جن دا پوتر گھر رات لے نہیں آیا. پوتر دے انتظار چ باہر دروازے تیان کے دے دی کھڑی پوتر دا رہا. ڈٹھے سامنے کو مسافری اے توا علی دی دھی دی کنیز ہائی. جدہ علی دی دھی کوفے ہائی نا علی دی دھی تو قرآن پڑھ دیئی تو ساری زندگی دعا منگ دی رہی ہے میرے اللہ کنا کوئی ہاشمی جوان میرے گھر آن کراویا میں دی خدمت کرا. نہیں آرام نال کوئی ابال نہیں لکھ لکھ دفعہ کھاں بسم اللہ. کوئی ہاشمی جوان آوے ہاں دروازے تے میرے تے گھر میں او دی مدد کرا او دی خدمت کرا. آ کھڑی سامنے مسافر کون ہے تیرا گھر کوئی نہیں. سید دادا میرے گھر ہویا رات دے اس ویلے میں تیرے دروازے تے باہا امیر بندہ یار جائیں ہے نہیں کی تھی. رات دے اس ویلے میں تیرے دروازے تے نباہا کون ہے حسین دا وکیل. قدم چمے سے میرے بخت جھاگ پین او اک گھر رہو گھر کھنائیے بستر بنائیس سامنے کھانا رکھیس. حسین دے وکیل دی اکھا نہیں سامن دے بدلین. مومنہ ہاتھ جوڑ کیا دیئے کھانا پسند نہیں آیا. سرکار فرمائے کلہ کنہیں کھادا نائم جدہ وطن تو ٹورائم نا عباس درو بھڑیں میرے نال این. کل میں قاضی دے دروازے تے سما آیا اللہ جانے کھانا کھادا نہیں اللہ جانے پانی پیتا نہیں یہ کوئی نہ. پتران دے ہجر کھا گئے ساری رات عبادت خدا گزاری. صبح دا ویلا ہوئے گھوڑے دے ٹاپن دی آواز سنیس آدھے تو آ تیرے پتر میری مخبری کر چھوڑیے. تلوار چاہ دے میں کو زرہ چاہ دے. مومنہ تلوار چاہ رہتی ہے زرہ چاہ رہتی ہے. حسین دے وکیل تلوار نیام چوبہر کڑیے. مومنہ دیوار دنال متھا مار کیا دی ہائے غریبی گل ہکے دا ارمانے آج میں مرد ہوں ماں میں تیرے نار رل کے جنگ کرا. کوفہ دے بغیرتاں کو پتہ لگ ونیا شریفہ دے مہمان کی میں مرینے. بسم اللہ کرا زندگی دراز ہوئے کوشش کریں دا نہ حسین دے وکیل دے غربت دے. حسین دے وکیل بہ رہے سونے جنگ کیتی ایک دستائے حسین دے وکیل فنار کیتے. دوجہ دستائے حسین دے وکیل سونی جنگ ودہ کردائی. اے ظالم آدھن انج نہیں مریندا مکانہ دیاں چھتاں تے چڑھو. جتنے سید بیٹھے ہوئے میں کو معافی چڑھی بھائی مکانہ دیاں چھتاں تے چڑھیں انہاں پتھر مارنا شروع کیتے ہیں. جدہ پتھر مکنا انہاں تیر مارنا شروع کیتے ہیں. بابا جی حسین دے وکیل دیاں زیران دیاں کڑنیاں ترٹیاں ہوئیں جسم چو خون دے پرنالے جارین.
تریجا ظلم مردہ نہیں کیتا مستورات کیتے پرانے کپڑا کو اگلا کے حسین دے وکیل تے سٹے نہ کہیں ویلے حسین دا وکیل بہوے آ کہیں ویلے اٹھے ویا آدھائی میرے اللہ اج میرے نال عباس ہووے آ مقتل ابن مخنف فلا دے انہا پچھے گڑا کھو دے حسین دا وکیل پچھلے پیران تے لڑ دائے گڑھے چان کے جھڑیں ایک ظالم وار کیتے اٹھلا ہون شہید ہوئے انہا پچھے حید قید کیتے حسین دا وکیل کو کوئی نیزے دی انی مار کے دے جلدی ٹر سڑے کل وقت کوئی نہیں کوئی تماچہ مار کے دے جلدی ٹر سڑے کل وقت کوئی نہیں حسین دا وکیل دی اکھا نہیں ساون دے بدل بنے ہوئے ایک ظالم تانا مار کے دے تیرے جے جوان موت دے ڈر تو نہیں رون دے حسین دا وکیل دے موت دا درد نہیں ہی کو ارمان ہے حسین کو لکھ بیٹھا کوفے آوان او کلہ نہیں او دنال علی دی دھیئے اوئی کلہ نہیں او دنال او ہے جری نانے دی قبر تے ادھرات لوین دی آئی قید کر کے دربار چکینن حسین دا وکیل سامنے آکھڑے ابن زیاد میرے تے جو اتنا ظلم کرائی میرا جرم تا دسا ابن زیاد دے جڑا میرے دربار چاندے میں کو امیر سدے تے میں کو امیر کیوں نہیں سدا حسین دا وکیل بھامے جو زخمی ہے ٹھڑا صاحب ہر کیا دا میرے ہی کو امیر ہے جندہ نام حسین ہے جدہ حسین دا وکیل اکھنا میرے ہی کو امیر ہے ایک پردہ دار دی بڑی ہوئی کو کہیے تے میرے پتر کو امیر سدے تو قیامت تونی امیر سریندہ راسیں میرے قیامت تونی کربلا دا غریب سریندہ راسی ظالم آدن حسین دے وکیل کو دارالامارہ دی چھت لے ونیوں ون کے سر ہکے تلوار نال قلم کرنے انہیں حسین دے وکیل کو توڑنا شروع کیتے میں بالکل ہی وین دے قریب ہوں بھائی میں ایک آواز کھولیں جتنے عزادار بیٹھے ہوئے تھوڑے نوکر ہو کے تھوڑی کنیز دا پتر ہو کے ایک منت کریں نا اتنی ہائے کریں جو نال اللہ مومن تیرے گواہ بن ونجیں حسین دے وکیل کو دارالامارہ دی چھت قریب گھنین انہیں سیڑیاں چڑھاونا شروع کیتے کوئی ایڈیاں اوکیاں سیڑیاں چڑھیاں نے کوئی کھبے تماچہ مریندا حسین دے وکیل سجے جھکویندا کوئی سجے تماچہ مریندا حسین دا وکیل کھبے جھکویندا دا حیا کرو میں تھوڑا مہمانا آفرین بھئی زندگی دراز ہوئے بسم اللہ کرا بھئی حسین دے وکیل کو بابا جی دارالامارہ دی چھت گھینن حسین دے وکیل دی گردن جھکی ہوئی ہے ظالم تلوار علم کیتی ہوئی انہیں میرے کل پوچھو حسین دی کیڑی حالت ہے بابا جی حسین بدے ہوئے رام تروڑ کے بابا جی ایک منزل تے ڈیرے لئے ہوئے صبح دی نماز تو فارغ ہو کے حسین مسلح تے بیٹھے ہیں جو اچانک باز دوین ہے ہائے غریبی او جوانو حسین مسلح چھوڑ کے بیرین عباس کو ہاں اللہ کیا دن عباس قید ہوئی عباس ادائی تریجی رات ہے ہر پرددار سمدھی ہے میری بہن سمدھی نہیں کہیں ویلے باندھی ہے کہیں ویلے اٹھیں دیا دی عباس میں دھیاں کو کہڑا جواب نیواں ادھی عباس نہ میری جوڑی ہے نہ میرا وارث ہے ادھے مولا میں کوئی اجازت لے میں کوفے وینا اور جوانوں جدائے گل کیتی ہے حسین ادھن میں اجازت نہیں دے سکتا میری بہت بڑی مجبوری عباس قدمات ہاتھ لاؤ کہ ادھن مولا کیری مجبوری ہے حسین ادھن میں جو تنو کوفہ بھیجا میں زینب کین گھن ونجا نہیں سمجھے نا میں زینب کن گھن ونجا حسین بادشاہ در میں تنو اتھائی حسین دا وکیل لکھوینا اور جوانوں ممبر دی قسم حسین بادشاہ نہیں میں اگلیاں بلند کیتی ہیں حسین دا وکیل دی کیڑی حالت ہے بابا جی گردن جھکی ہوئی ہے عباس ڈٹھا اتھائی بزرگ بند پڑھ دے انہیں ڈٹھا منزل سوکت غازی نے
تے مسلم دا دکھیا حالے آیا جوش جلا لیا والے کو پیا ول ول تے غصبالے غازی روک روک یاد پیا لٹ دے تاج رقیہ دا تے اغیار دے شہر وچالے زندگی دراز ہوئے وین بلند کرنا آفرین بھئی بسم اللہ کرا لک لک دفاع کھا آدھے مولا اجازت رہو دارالعمارہ دی چھت اچھی میں وینا سرون کے تھوڑے وکیل دا جھولی پیسہ حسین دن والا میری اگلیت دے درمیان دیکھ جد عباس دیتا ہی کالے برکی علی بی بی جندے پاسے تیاتین جری رو رو کیا دی کھڑی اے اجار ہے دین سکھاون دا تے جڑا میں اجڑی کونڈیا صدقہ تھیما بھئی ممبر دی قسمیں ظالم تلوار علم کی تھی حسین دے وکیل دا بابا جی سرطا نلو جدا کی این ظالم لاش زمین تے سٹی ہے بابا جی جڑا مجلس ختم تھی وے کہ مرضی تے عالم دین کل وجہ کے پوچھیں جو شریعت کیا دیئے میت دا کتنا احترام کرو شریعت دیئے جو میت کو سخت ہاتھ نہ لو ممبر دی قسم ہے جڑا حسین دے وکیل دی لاش زمین تے یہ ہک ظالم دا رسیاں گھن لو انہا پیرچ رسیاں چپاتیاں کہیں ویلے ہوں گلی کہیں ویلے ہوں بازار تاں تپیا دا سر تاج رقیہ آئے وہ اجڑی دا جیند لاش بازار پھرائی گئی جیند سر لٹکا در کوفاتے پورے شہر آفرین بھئی لک لک دو ہون رننے میں نا بسم اللہ کرام بھئی زندگی دراز ہوئے بابا جی انہا پیرہ چرسیاں چپاتی ہیں کہیں ویلے کہیں گلی کہیں ویلے بابا جی کہیں بدار جی میں آج بابا جی ساڑھے لاہور دی آبادی آئی تو 1450 سال پہلے میں کوفہ دی آبادی انہا پیرہ چرسیاں چپاتی ہیں انہا میرے کل پچھو حسین دے وکیل دلائی دفن کہیں کی تھی بابا جی میسا میں تیمار دی دھیے بہ رہی ہے حسین دے وکیل دی حالت رٹھی گھر آیا دی امہ اجڑ گئے حسین دے وکیل دی اے حالت ماما دیا سر دوال کولن بے رہی ہیں جن بنی مزاج دلوگو تھوڑی غیرت کل گئی ہے بنی مزاج دلوگو جنگ کی تھی ہے حسین دے وکیل دی لاج دفن کی تھی نے میں آدھا مسلم تو بہوں وڈا غریب ہے لیکن تیری چنگی قسمت ہے تیری لاج دفن ہو گئی ہے قربان سکینہ دی یتیمی دا جڑی آجے سجا میرے بابے کو کہیں دفن کیتے یا کوئی نہ آدھے کربلا میرے بابے کو کہیں دفن کیتے یا کوئی نہ جی آخری روایت بھئی کدن حسین دا وکیل کٹھے نو ذی-الحج حسین دا وکیل کٹھے حسین دونو کربلائن ستویں دا پانی بند دا محرم تنی چڑے بطول دباؤ کا لٹ پہ گئی ہے اور جوانوں ممبر دی قسمیں 12 محرم علی دیا دیا بابا جی کہہ دو کہ کوفہ دے صدر بڑا اور چاہیے اور جوانوں جڑا مسلم دی نگاہ زینب تے پئیے مسلم دے سر پرواہ کرنا شروع کیتے اتا ہے جتا سجاد کھڑے ہیں رو رو کیا دے کھڑے ہیں کیوں گھلنا ہے زینب بازار دویچ میں کڈس تو دی ندہا دی مکنسال وندی آج سیدہ دی ویچ بازار نیاں دی رو رو کیا در ودی منگ دی اچھانا رہا میرا کریم اللہ ساری عبادت اپنی بارگاہ قبول و منظور فرما میرا کریم اللہ جو نیک دل حاجات رکھتے قبول فرما امام زمان دا جلد و جلد ظہور فرما اللہم صلی اللہ